الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اما بعد فإن أحسن الكلام كلام الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فمن كان يرجو لقاء ربه فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا پس جو کوئی شخص کل قیامت نو اپنے رب دا دیدار چاہتا ہے
پاس جیڑا بندہ جیڑی عورت جنتاں دے اندر اپنے رب دے نال ملاقات دا ارادہ رکھدا ہے فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا پس اس بندے نو چاہیدا ہے او نیک اعمال کرے وَلَا يُشْرِكْ بِعِبَادَتِ رَبِّهِ أَحَدًا اور اپنے رب دے نال کسے نو سانجھی نہ بنائے شریک نہ بنائے تعریف کبریائی یکتائی وحدانیت اللہ رب العالمین واسطے جو پوری کائنات دا خالق مالک رازق دادا و غوث اعظم دستگیر امیر غریب نواز گنج رنج بخش تیری میری زندگی دا مالک موت دا مالک قبران و شکر کے معاشر دے میدان دے اندر کھڑیاں کرنے والا کون وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ زمین دے ذرات نالوں زیادہ پانی دے قطرات نالوں بڑھ کر کے آسمانہ دیاں ستاریاں نالوں بڑھ کر کے درختاں دیاں پتیاں دے نالوں زیادہ میری اور تساں دی طرفوں درود و سلام دی بارش ہوئے امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکت انتہائی احترامہ دے لائق سفید والا والے میرے بزرگوں نوجوان ویروں احترامہ دے لائق عزتاں دے لائق شرما دے لائق حیاواں دے لائق پردہ نشی میری اسلامی روحانی ماؤں بہنوں بیٹیوں رب العالمین نے 1 2 10 50 5000 10,000 15,000 نہیں بلکہ 18,000 مخلوقات نو پیدا فرمایا ہے اور سب تو افضل و اعلیٰ میرے اللہ نے حضرت انسان نو بنایا ہے اے بندہ بندگی رب دی کرے تے بندہ رب دا ہے اگر اے بندہ شیطان دے قدمہ دی پیروی کرے اے جانور دے نالوں بھی بدتر کل انعام بل ہم اضل اے جانوراں دے نالوں بھی پیڑا ہے انہاں دے نالوں بھی بدتر ہے ابتر ہے اگر اے بندہ بندگی رب دی کرے فرشتیانو اللہ جنتا دے اندر انہا مومنہ دا غلام بنا دے گا کوئی انشاءاللہ کہو انشاءاللہ زندگی مک جانی ہے آج نہ مکی کل مکی اوڑ کے جن دنیا تو ٹر جانا ہے 500 سال بھی زندگی گزار لے 1000 سال بھی گزار لے ایک دن موت دا پیالہ پینا ہے تے قبر دی کالی اندھیری اس کوٹھڑی دے اندر جانا ہے جتنے پیچھے پریا نہیں پہنچنی وہ بند عدالت والا کمرہ جدے اندر کوئی سفارش نہیں وہ بند عدالت والے کمرے دے اندر اس قبر دے اندر کوئی روپیہ پیسہ نہیں چلنا کوئی سفارش نہیں چلنی کسے دیا گڈیاں کسے دیا جناب بلڈنگاں
کسے دے محلات، کسے دے کاروبار، کوئی اتنے کم نہیں آنے، فقط تیری میری ذات ہوتے اکلی ہے۔ دعا کرو کہ اللہ تیری رحمت دا واسطہ ہی عاجزی والی، انکساری والی، سونے اعمال کا قیام و رکوع سجدیاں والی زندگی عطا فرما، تہجد ادا کر لئیے، فجر دیاں سنتاں پڑھ لئیے، ذکر اذکار کریے، اللہ فرضاں دی جماعت کھڑی ہو جائے، دوجی رکعت دا دوجا سجدہ ہوئے، تیرے قدمہ چ سر ہوئے، زبان تے سبحان ربی العالی، اللہ ساڈی کف سے انسلی جو روح پرواز ہو جائے۔ مالکا تیرا قرآن ہی کہندا ہے کہ جس طرح دا میرے تے گمان کرو گے اونج دا ہی دواں گا۔ اللہ تیرے گھر دے وچ بیٹھ کے منگدے پئے ہاں، اللہ سجدے دے اندر ہی موت نصیب فرما دی۔ بڑے بڑے کندا ٹپدے مر جاندے نے، شراباں پی کے مر جاندے نے، بدکاریاں کرتے ہی قتل ہو جاندے نے۔ دعا کرو کہ اللہ عزت ایمان دی زندگی دے، خاتمہ اللہ خیر دا فرما دے۔ حضرات اے بندہ بندگی رب دی کرے تے فرشتیاں تو بھی اعلیٰ، وَيَطُوفُ عَلَيْهِمْ غِلْمَانٌ لَّهُمْ، بخاری شریف کی روایت ہے۔ اس آیت دے پس منظر کہ جدو جنتی جنت دے اندر جان گے نا، میرے وقت تکیا جائے، جنتی حلے پہنا دیتے اللہ نے، قد باب آدم دا دے دیتا، یوسف نبی دا حسن دے دیتا، داؤد پیغمبر دی سریلی آواز دے دیتی، عیسیٰ نبی دیاں جوانیاں دے دیتیاں، تے قربان جاواں میرا اللہ کہے گا فرشتے ہو انہوں اخلاق میرے محمد دا دے دو۔ کہو صلی اللہ ہو، کہو صلی اللہ علیہ وآلہ وسلم، سونے نبی دا اخلاق اے ہن جا رہے ہیں تے فرشتے استقبال کر دے پے نے۔ کوئی ایتھے کوئی جناب کسے دا استقبال کرنے واسطے چند بندے کتے فلیکساں کوئی اپنی تصویر نہ لگا کے کہ پتہ لگے کہ جناب میرا بھی نام ہے محلے دے اندر، وہ نال کینڈیڈیٹ دے نال کسے وڈیرے دے تصویر لگاوندا ہے، جیب جو پیسے خرچدا ہے۔ اب مفت دا قرآن پڑھنا استقبال فرشتے کرن گے انشاءاللہ، فلیکساں نہیں لونیاں پہن گیا، نال فوٹو نہیں ٹکاؤنے پہن گے، تصویراں نہیں لونیاں پہن گیا، ایک قرآن دے نال جڑ جا، بلندیاں اللہ عطا کرے گا۔ اس قرآن دے نال جڑ جائے، اپنا اخلاق میں تسی ٹھیک کر لئیے۔ یاد رکھ لو ذرا توجہ دے نال، ہر نمازاں نا نمازاں یہ تیرے میرے واسطے ہے، یہ حکم کیتا ہے، بولو حکم کیتا ہے۔ جے نماز پڑھے گا تو اجر کنے دینا ہے؟ اگر وہ تیری پکڑ کر لوے، یغفر لمن یشاء ویعذب من یشاء واللہ علی کل شیء قدیر، وہ چاہے تو تیری پکڑ کر لوے، چاہے تینوں معاف کر دے، لیکن یاد رکھ لے یہ روزہ تیرے میرے واسطے، زکوٰۃ تیرے میرے واسطے، یہ حقوق اللہ نے، اللہ نے طاقت دیتی ہے، حج تیرے میرے واسطے، حقوق اللہ نے، لیکن یاد رکھنا آ زبان دا لوتھڑا تے اخلاق لوکاں واسطے۔ اگر تیری میری زبان نہیں نا چنگی، ہاتھ چ تسبیح تے جناب مسلیاں دے اوتے سجدے تے زبان دا گندا تے ٹھڈ دا کوڑا تے سینے دے اندر بغض، میں نہیں کہندا، رب دا قرآن ہی، میں اکثر بڑے بڑے اجتماعات دے اندر خطبات دے اندر کہہ چکیا ہاں، یہ گناہگار، یہ عاجز اج اس اللہ دے گھر دے اندر مومن آباد دے اندر کھلو کے رب دا قرآن پکڑ کے تینوں اللہ دا واسطہ دے کے جا رہا ہے، زیادہ نہیں نا؟ تے گھر دے اندر روزانہ عشاء دی نماز ادا کر کے 26 سپارہ سورۃ الحجرات دے صرف 2 رکوع نے، سورۃ کاف تو پیچھے ہی، الفتح تو اگے، سورۃ الحجرات دے 2 رکوع، دھیاں نو لے لوی، پتراں نو لے لوی، بیوی نو بٹھا لوی، اپنیاں نوہاں نو نال لے لوی، پوتے پوتیاں نو لاگے لے لوی،
اللہ جانتا ہے سورہ الحجرات کی کتے روزانہ تلاوت کریا کرو. یہ اندر اللہ نے 8 چیزاں حرام کیتیاں نے مومنوں تو آڈے ہوتے زندگی رہتے کہ جو 8 چیزاں میں عرض کرا گا. توجہ 8 چیزاں حرام کیتیاں نے مومنوں کے اوپر. اج اسی جناب سجدے بھی کری ہونے ہیں, چگلیاں دے ڈیپو بھی کھولے نے, غیبتاں بھی کرتے پے ہیں. قرآن کے اندر فمن کان یرجو لقاء ربی, اللہ کے نال ملاقات کا ارادہ ہے گا جناب مرنا ہے دنیا تو جانا ہے فلیعمل عملا صالحا, نیک اعمال کر. کل قیامت نو اللہ کی ترکڑی دے اندر نامہ اعمال گنے نہیں جانے, اور گنتیاں نہیں ہونیاں تولے جانے نے. اوتھے وزن کیتا جائے گا, مول پے گا تیری میری نیکی دا. آتے ایک نکا جا عمل دساں پھر میں اپنے مضمون والا آواں. کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے فرمایا میرے صحابہ اج دی رات مینوں ایک خواب آئی ہے. او ویرو بزرگو جڑا نبی نو خواب آئے اے امر اللہ دا ہویا کردا ہے, اے وحی الہی ہویا کردی ہے, حکم الہی ہویا کردا ہے. تے فرمایا میرے صحابہ میں اج دی رات خواب دے اندر ویکھیا میں اللہ دیاں جنتاں دے اندر جا رہا وا. تے میں جدوں پیچھے مڑ کے ویکھیا ایک بندہ میرے قدماں تے قدم رکھدا آ رہا ہے. تے میں پوچھیا اللہ اب میرے نال تیریاں جنتاں دے اندر جان والا کون ہے؟ تے آواز ہوندی ہے میرے لاڈلے پیغمبر سونے محمد علیہ السلام, اے تیرا غلام, تیرا تابع فرمان, تیرا امتی, تیرے نال محبت کرنے والا, میری الوہیت دے اتے ایک میری الوہیت دا اقرار کرنے والا, میری توحید نو ماننے والا. فرمایا سونیا محبوبہ اے او بندہ ہے میرے گھر دے وچ آیا, مسجد دے اندر آیا, نماز ادا کی تھی, خاموشی دے نال آیا, ذکر اذکار کیتے, نوافل ادا کیتے, سنتا پڑھیاں, فرض ادا کیتے, سنتا ادا کیتیاں, پھر ذکر اذکار کردہ خاموشی دے نال جا رہے. مسجد دے برانڈے دے اندر سین دے اندر ایک تنکا پیا ہویا ہے, ایک تنکا. فرمایا انہوں چنگا نہیں لگیا, اور پوری مسجد کی صفائی کی گل نہیں, جڑے اللہ دے گھر دا جھاڑو دیندے نے میں قسم رب ذوالجلال دی عزت دی سو کھا کے آنا وا, ان دا ورگا بندہ ہی دنیا دے اندر کوئی نہیں, جنتی بندے نے. ایک تنکا چکے ہے کہ اللہ دے گھر دے اندر چنگا نہیں لگتا, جا کر کے باہر چھوڑ دیتا. فرمایا سونیا محبوبہ انہوں میرے گھر وچ تنکا چنگا نہیں لگیا, اج میں تیرا گوار جنت دے اندر محمد دا بنا دیتا ہے صلی اللہ. فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا, نیک عمل کرو, اللہ تیری میری نیت تو دیکھتا ہے. اے نہیں کہ بڑا روپیہ خرچ کر دیتا ہے تے پھر ہی اللہ نے قبول کرنا ہے. اور نہیں, مسجد باندھی پئی, مسجد باندھی پئی ہے خلیفہ ہارون الرشید دے دور دے اندر. انہوں نے جدو حدیث سنے نا من بنا للہ مسجدن بنا اللہ لہو بیتن فی الجنہ, کہ وقت دا خلیفہ وقت دا حاکم بادشاہ کہنے لگے میں کلہ ہی مسجد بناواں گا, اللہ دا گھر کلہ ہی بناواں گا. مسجد بنانی شروع کر دیتی, مسجد بن گئی. ایک غریب بڑا جا دکھیار یا جب بابا آیا کہنے لگا خلیفہ جی, جی بابا جی بڑی خوبصورت مسجد بنائی ہے, یہ راہ بھی رکھنا ہے کہ میہ دا بارش دا پانی بھی یہ ڈگنا کہ نہیں ڈگنا. جی بابا جی ڈگنا ہے. کہہ لگے مسجد تسی بنا دیتی ہے, تہاڈی اجازت ہو تے پرنالا میں نہ لا دواں. بابا جی تسی لا لو. جڑ کے زمینداراں نوں پتہ وا اسی بھی پنڈاں دے رہن والے بندے آ. ایک پھوڑا اینج کر کے بابا جی نے وہ کرے دے آ, وہ پھوڑا جا بنا کے مسیح لا دیتا, پرنالا لا دیتا. اللہ کے نیتاں نوں جاندا ہے نا, یہ مل پہن لگا ہے. رات خواب آئی خلیفہ ہارون الرشید نو, بڑا بڑا محل ہے اللہ دی جنت دے اندر وچ میں سیرا کردا پیا وا, تے لنگدیاں چلدیاں پرلے پاسے نظر پئی تے اوڈا ہی محل ایک ہور. میں آخیا اللہ آ تے تو اپنی رحمت نہ مینوں دے دیتا تے آ کیدا ہے؟
فرمایا تو بادشاہ صاحب تیرے کو روپیہ چوکا سی تو وقت دا حکمران سا تے بابے کو تے ایک تھوڑا ہی سی نا پرنالا لاؤن لئی میں تے توڑنا ماں نیچتا نو تے بھاگ لونا ماں نیچتا نو فرمایا تو پوری مسجد میرے واسطے بنائی تینوں محل دے دیتا بابے نے ایک پرنالا لایا اوڈا محل انہوں بھی دے دیتا ہے فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا جیڑی بھی نیکی کرو کدے واسطے کرو بولو بولو نیکی کرنی تے کدے واسطے کسے نو ملنا تے کدے واسطے کسے نال پیار کرنا تے کدے واسطے کسے غریب نال محبت کرنی ہے تے کدے واسطے کسے یتیم نو سینے لانا تے کدے واسطے اور یتیم تے بیوہ دے سر تے دستے شفقت دا ہاتھ رکھنا تے کدے واسطے تے مر کے جانا کدے کولے تے پھر اے نیکیاں دا مول بولو کونا کنے وے فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا حضرات تینوں ایک میں گناہ دکھاواں اے ایڈا ناسور گناہ ہے اج مسیتاں چ بڑھ گیا ہے مسجداں دے اندر ممبراں ہوتے مصلیاں ہوتے کر دے اندر اے گناہ کراں دے کر اجڑ گئے ٹبراں دے ٹبر اجڑ گئے ایڈا او ناسور گناہ تیرے میرے تے مسلط ہو گیا ہے کہ جی دی معافی میرا رب بھی معافی منگن نال نہیں جے دیندا بیت اللہ کے جا کے معافی منگو اللہ گناہ نہیں جے معاف کرے گا طواف کر کے مقام ابراہیم تے نفل پڑھ کے صفا مروہ دیاں سائیاں کر کے جننے مرضی جناب دعاواں منگو او گناہ دی معافی اللہ نے کدے نہیں جے دینی اپنے آپ نو اللہ دا واسطہ جے ٹٹولو چنجوڑو اپنے گریبان نو میں تو تسی ذرا دے دیئے تیری میری زندگی دے ایام راتاں دن ایک ایک سیکنڈ مقدہ پیا ہی اللہ دا واسطہ ہے دسا میرا رب کی آندا ہے آندا تو گناہ کیتا ہے تینوں میرے کو حیا نہ آیا لفظ نو ذرا سوچو جدو گناہ کرتا پیا سا میرے کو تینوں حیا نہ آیا آج 5 سال کا بچہ بیٹھا ہوئے تو جلدی اسی کوئی گناہ نہیں کرتے کوئی گوگل کھول کے بیٹھا ہوئے نا اللہ معاف کرے کوئی گند پہنتا پیا تو بچہ 5 سال کا آ گیا دوا دب تاں کر دینا ہے یہ بچہ نہ ویک لوے کتے ماں نہ دسے کسی ہو نہ دسے کہ پیو آ بہندا پیا ہے پر آ بہندا پیا ہے اور ظالما 5 سال دے بچے تو تینوں شرم آ گئی عرشاں والے رب کو تینوں حیا نہ آیا بچے دے کولوں تینوں ڈر لگیا اللہ دے کولوں تینوں ڈر نہ لگیا اپنے آپ کو اج سنبھال لئیے اج ویلا ہے وہ کیڑا گناہ ہے توجہ جڑا اللہ نے معاف نہیں کرنا حضرات او گناہ جے غیبت آج غیبت چگلی اسی گناہ نہیں سمجھتے نو ساس دیاں کری جاندی ہے ساس نو دیاں کری جاندی ہے ہاں جی پہلا پتر دے بڑے پلندے باندیاں جو رشتہ کرنا تے جدو پتر ویاہیا جاتا ہے پھر انہی چگلیاں کرنیاں شروع کر دیتے ہیں پہلا نو ویاہ کے لونی ہے وہ دا نوز ایسا ہے وہ دی لپس ایسے ہیں اس کے رخسار ایسے ہیں تے جدو آ جاندی ہے 2 مہینے بعد کاری زبان والی بن جاتی ہے معذرت نال میں اپنی ماما دے کے عرض کراں گا میری اس گناہگار تے ٹوٹے پھٹے الفاظاں نوں ذرا پلے بنے آ جائے ساڑیاں دساں ماما 55 سال 60 سال دی عمر ہے 50 سال دی عمر ہے تے 9 ویاہ کے لیاندی 18 سال دی 20 سال دی 22 سال دی ہن ساڑیاں ماما چاہندیاں نے یہ تجربہ بھی میرے ورگا ہوے جس طرح دا میرا ذہن کام دا انج دی یہ بھی ہوے ایمان نہ دسو کہ 20 سال دا بچہ تے 50 55 60 سال دا بابا یہ جوڑ ہے گا وہ بول دے یہ جوڑ ہے گا دونوں دی عقل برابر ہے گی سمجھ برابر ہے گی نہیں بھلیے میری ماویں تینوں اللہ کا واسطہ ہے یہ 20 سال دی بالڑی ویاہ کے لے آتی ہے یہ اصلاح کر یہ اپنے ورگا ذہن نہ دے کہ میں انج کرتی تو کیوں نہیں انج کرتی وہ بچے والا ذہن ہے تیرا ہوں ذہن پک گیا ہے گھر دے جھگڑا شروع کر دیتا ہے لڑائی شروع کر دیتی ہے خامد دے کن پڑنے شروع کر دیتے نے گھر دے اندر بگاڑ پیدا ہو گیا ہے منہ دے اتنے ہاسدے پے یا جبیاں پا کے مل رہے ہیں تے پیچھے کن دے پیچھے چگلی تے غیبت دے ڈیپو کھولے ہوئے نے قرآن کی آندا ہے وَلِيَغْتَبْ بَعْضُكُمْ بَعْضًا أَيُحِبُّ أَحَدُكُمْ أَن يَأْكُلَ لَحْمَ أَخِيهِ
میتن فکرہتم واتقوا کائنات دیو لوگوں اس بات دا اعلان سن لو، ایک دن آمینہ دلال جناب محمد علیہ السلام اپنے صحابہ دے نال جا رہے نے، او ویرو سونے نبی پاک پوری کائنات دے امام، میں قربان جاواں نبی دے صحابہ بھی پاک تے دھرتی بھی مدینہ المنورہ دی پاک جے، انج کر کے جا رہے نے، ایک گدھا مردار پیا ہوئے ہے تے نبی علیہ السلام دے اٹھ دے قدم رک گئے، صحابہ اکرام رضوان اللہ تعالی علیہ مجمعین نبی پاک علیہ السلام دے پیچھے کھڑے ہو گئے، انج کر کے جناب نک دے اتے رومال لیا، ہاتھ لے لیا، ہتھاں دیاں انگلیاں ہاتھ اگے رکھے، لیکن صحابہ بول دی نہیں پے کہ اللہ دے نبی کھڑے ہو گئے نے تے میں قربان جاواں سونے نبی پاک علیہ السلام دی تعلیم تربیت ہو، حالانکہ نبی پاک انج بھی سمجھا سکتے سی، اوتھے کھڑیاں کر کے سمجھایا تاکہ ونڈ ہو جاوے، چنگی طرح پریکٹیکل ہو جاوے۔ فرمایا میرے صحابہ جی محبوب جی تہاڈے جو کوئی چاہندا ہے اے مردار گدھا پیا ہے ایدا کوئی گوشت کھائے گا؟ فرمایا محبوب جی پہلا تو گدھا ہے ہی حرام ہے، ایتھے تے حلال بکرا، حلال ویڑا، حلال مرغی، ایدا گوشت خراب ہو جاوے، سالر باسی ہو جاوے، انہوں کوئی کھاندا بول دوں کوئی کھاندا انہوں فریج جو چوک کے باہر چھوڑ دیندے نے، حلال بکرا ہے او دا، یہ تو پھر گدھا ہے۔ فرمایا میرے صحابہ اپنے مسلمان کلمہ گو، ماں جمی بہن، ماں جمیا ویر، ہمسایا، تیرا ملازم، تیرا مالک، تیرا محلے دار، تیرا رشتہ دار، فرمایا او دی کانڈ دے پیچھے عدم موجودگی دے اندر جیڑی انہوں نا گوار بات گزر دی ہے، تو جیڑی گل کرتا پیا او دے متعلق، فرمایا کہ جیڑی تو گل کر رہے ہیں اگر او دے اندر موجود ہے تے غیبت پکدا پیا ہے، فرمایا اس غیبت کرن نالوں مریا ہویا کھوتا کھالا او بہتر ہی۔ اسی غیبتاں کردے ہیں اپنے آدیاں مسیتاں چ بیٹھ کے سلام پھیریا فلانا ہے جی، ٹھمکڑا ہے جی، او دی نو نہیں ویکھی، او دا منڈا نہیں ویکھیا، او دی چال نہیں ویکھی، ایدا تے چنگا سور گیا ہے، پتہ نہیں کتنے ہاتھ پایا ہے، پتہ نہیں کنج کمائی کرتے پے نے، ایک پاسے حسد کری جاندے ہیں، دوجے پاسے غیبتاں دا بیڑا گرک کرندے ہیں۔ توجہ اللہ دا واسطہ ہے، مسلیاں تے اسی مولوی بیٹھے ہیں، جے کوئی تقریر کرندے ہیں او تو حسد کری جاندے ہیں، کٹ کٹ کے جھوٹ بھریا پیا، او بھلیو اللہ دا واسطہ جے انہاں گناہاں تو اسی بچ جائیے۔ غیبت کردے پے ہیں اولاد دی، غیبت کردے پے ہیں ماپیاں دی، غیبت کردے پے ہیں ہمسایاں دی، غیبت کردے پے ہیں وقت دے امام دی، غیبت کردے پے ہیں اپنے مقتدی دی، تے معافی رب کو منگدے پے ہیں۔ میرا رب معافی کدے بھی بولو معاف کرے گا، جیدہ حق مارے ہے جیدی غیبت کی تھی یہ او کو پہلا معافی مانگ، جب تک وہ معاف نہیں کرے گا اللہ تینوں کدے بھی معاف نہیں کرے گا۔ ہاں جانے ہیں ساڑیاں دعاواں قبول نہیں ہوندیاں، ہم توجہ کرے آجے نماز پڑھنے ہیں اللہ واسطے، ہاں دیکھو ساڑھے ٹھڑ دا کوڑ کنا ہے، ساڑھی منافقت کنی ہے، نماز اللہ واسطے شروع کی تھی، وضو کیتا ہے تے وضو کرنا کنا آجر ہے، نبی پاک علیہ السلام فرما گئے، فرمایا جڑا بندہ جڑی عورت انج کر کے بسم اللہ پڑھی ہے تے بسم اللہ پڑھ کے ہاتھ توتے نے، فرمایا اللہ نے یہ ہاتھاں دے گناہ معاف کر دیتے، کلی کرتا ہے زبان دے گناہ معاف، نک دے اندر جناب پانی پایا، نک نال کوئی حرام چیز سونگی ہے معاف کر دیتی اللہ نے، چہرے تے پانی پایا ہے اکھاں دے گناہ معاف، بازو تو توتے جناب بازو دے گناہ معاف، سر دا مسا کیتا ہے، کنا دے اندر انگلیاں پھیریاں نے، کنا نال کو گلاں سنیاں معاف، پیراں نال گناہ کیتے معاف، صغیرہ گناہ معاف ہو گئے۔ ہن توجہ وضو کر کے آتا کہ اشہدو اللہ الہ الا اللہ، کنے دروازے کھلے جنت دے؟ 8 دروازے کھلے، اچھا نماز نہیں پڑھی، وضو کیتا ہے، کلمہ پڑھے ہے، دعا پڑھی ہے، ہن آ کے کھلو گیا ہے، ہن جناب سنتا پڑھیاں، پھر جماعت کھڑی ہو گئی، پہلی رکعت پڑھی، دوجی پڑھی، تیجی پڑھی، اللہ دیا کدے تسبیحاں بیان کر رہا ہے، کدے تعریفاں بیان کر رہا ہے، کدے رکوع کردا پیا ہے، تسبیحات بلند کر رہا ہے، کدے جناب قومے دے اندر کھڑا ہو گیا، سمیع اللہ لمن حمیدہ سن لیا اللہ نے، او دیاں تعریفاں کثرت دے نال بہت زیادہ، او با برکتاں والا او دا نام
پھر جناب سجدے دے اندر اپنے متھے نو رکھ دیتا مالک دے قدمہ دے اندر، ہن گوڈے مودے مار کے بہ گیا تے آندا ہے التحیات للہ والصلوات للہ والطیبات للہ، میریاں قولی فعلی ظاہری بدنی بات نہیں، باتاں ساریاں اللہ واسطے ہے۔ اگے جناب چلدا جا رہا، توجہ کرے آجے، پہلا وضو کیتا، پھر جناب قیام دے اندر کئی دیاں طرح ہاتھ بننے، پھر اپنی گردن نو جھکایا، اپنے کمر نو جھکایا، پھر کھڑا ہویا، پھر اللہ دے قدماں دے اندر سر رکھیا، کتے اتا ہوندا ہے کتے تھلے جاندا ہے تے اللہ دے اگے جناب انج کر کے ہاڑے ماردا پیا ہے۔ ہن سلام پھر لگا تے آندا کی ہے ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی والی لفظوں سے غور کرو، ربنا اغفر لی اگے والی والدیا تے اگے وللمؤمنین، نماز پڑھی اللہ دے اگے کھلوتا ہے تے ہن آخر کے ترلا مارتا پیا، ترلا مارن لگا سلام پھرن تو پہلا اللہ سائیاں بخش دے، معاف کر دے، ربنا اغفر لی، معاف کر دے، بخش دے میری ماں نو، معاف کر دے میرے باپ نو، وللمؤمنین اللہ سونیا معاف کر دے کلمہ گو مسلماناں نو، اللہ جڑے ایتھے نے جڑے دور نے، جنوں جاندا وا جنوں نہیں جاندا، وللمؤمنین اللہ ساریاں نو معاف کر دے، اللہ سونیا ساریاں دا حساب آسان لوی۔ اے سلام پھیریا تے سلام پھیر کے جناب چگلیاں تے غیبتاں شروع کر دتیاں، او دس رب تیریاں نمازاں دے اندر بخشش دی دعا تیری قبول کرے یا تیریاں چگلیاں والے ویکھ کے نتیجہ آپ کٹ ذرا اللہ دا واسطہ ہے، دھوکھے کر دے پے اللہ نال، ایک پاسے بخشش دی دعاواں منگن دے ہاں، دوجے پاسے اسی جناب او دا کچمبر کر دے پے ہاں، او دے گناہاں دیاں ٹوواں لیندے پے ہاں، او دے جناب غیبتاں دے انبار لگا رہے ہیں۔ او بھلے ہو میں ہاتھ جوڑ کے آنا جی اللہ کا واسطہ جے انہاں گناہاں تو سی باز آ جائیے، فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا، نیک اعمال کریے۔ آؤ ذرا توجہ کرے آجے حوالہ البدایہ والنہایہ دا دے لگا وا آمینہ دے لال جناب محمد علیہ السلام تشریف فرمان ہے۔ ایک بدو آیا، دیہاتی پینڈو آیا، آ کر کے کہنے لگا مل ایمان، توجہ نال ذرا بات سنے آجے، مل ایمان، محبوب جی ایمان کیا ہے؟ فرمایا کان یشہد اللہ الہ الا اللہ، اقرار کرنا ہے، گواہی دینا ہے اس چیز کا تو شاہد ہے کہ اللہ کلا ہی ہے، اللہ تو علاوہ کوئی نہیں، آندا جی اقرار کرتا ہوں۔ فرمایا ویشہد ان محمدا عبدک ورسولک، اقرار کرتا ہوں میں اللہ دا رسول یا او دا بندہ وا جی محبوب جی۔ فرمایا اس تو بعد نماز ادا کری، اللہ توفیق دے، کاروبار دے، زکات دے، اللہ استطاعت دے، حج کری، رمضان دے روزے رکھی، بڈھے ماں پیو دا خیال کری، حق تلفی نہ کری، حلال کھائی حرام نہ کھائی، ہاں اینا کو دین جے لمبا چوڑا کوئی نہیں، نہ نبی علیہ السلام نے گھنٹہ آواز کی تھی، اینا کو دین دسیا تے کہنے لگا محبوب جی جنہ دسیا ہے نہ ود کراں گا نہ کٹ کراں گا، اے دیتے عمل کراں گا تے ٹر پیا نا، سواری تے سوار ہویا، چند قدم سواری ٹوری، سواری لڑکھڑائی، اے سر پار زمین تے آ گیا، پوری کائنات دے سردار، امت دے غمخار، مکی مدنی منٹار جناب محمد علیہ السلام، میں قربان جاواں، دوڑے صحابہ کرام بھی پیچھے دوڑے، نبی علیہ السلام نے جا کر کے وہ سر اٹھایا، اپنی گود مبارک چ رکھیا، توجہ آسمان وال چہرہ اٹھایا، نبی علیہ السلام مسکرا پے، پھر وہ سر زمین تے رکھیا، صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سمجھ نہیں آئی، سر گود تے رکھیا، آسمان وال دیکھیا، مسکرا پے، پھر گود وچوں سر اٹھا کے زمین تے رکھیا، فرمایا میرے صحابہ اے جڑا مینوں ایمان دے متعلق پوچھن واسطے آیا ہے، جس نے کلمہ پڑھیا ہے،
فرمایا میرے صحابہ اجے نے کلمہ پڑھیا ہے، کوئی نیکی دا کام بولو کیتا، کوئی نماز پڑھی، کوئی صدقہ و خیرات کیتا، کوئی زکات دیتی، کوئی روزہ رکھیا، کچھ نہیں، اجے دل دی صفائی اللہ تے نیتاں دا دیکھدا ہے، نیتاں دا بھاگ لاندا ہے نا، اجے کچھ نہیں کیتا، زبان نال اقرار کیتا ہے تے سینہ اجے صاف کیتا ہے، کوئی نیکی نہیں کیتی۔ فرمایا میرے صحابہ اے تہاڈا ویر نال دی گلی چوں نہیں آیا، کوئی نال دے محلے چوں نہیں آیا، کوئی نال دی سوسائٹی ولاز ویلج، کوئی نال دے پنڈ دے وچوں، کوئی شہر دے بستی چوں نہیں آیا۔ فرمایا میرے صحابہ او ویرو کلیجے تے ہاتھ رکھ کے سنیا جی اللہ دا واسطہ ہے، اج تینوں مینوں دین کنا آسان ملیا ہے، ٹھنڈے دودھ پھوکا مار دے پئے ہیں، ایسیاں تھلے نمازاں تے سردیاں دے وچ جناب تتے پانی تے عبادت ساڈے واسطے پھر بھی اوکھی۔ توجہ، فرمایا میرے صحابہ پر خطر رستہ، کالے سڑے پہاڑ، پتھریلی زمین دیا نکیلا، کدے پہاڑی رستہ اوپر، کدے نیچے، کدے کھبے، کدے سجے۔ فرمایا میرے صحابہ رات دن دا سفر کر کے میرے کول آیا ہے، 1300 میل دا سفر کر کے آیا ہے، 1300 میل دا سفر کر کے آیا ہے، ایمان سکھن واسطے، قرآن دے متعلق پوچھن واسطے، ایمان لیان واسطے، آخرت دی فکر ہے۔ ساڑھے 4 پرونے آ جان اسی ڈگر دی نماز چھڑ دینے ہیں، مغرب دی نماز چھڑ دینے ہیں، دکانہ دے 4 گاہک آ جان اسی نمازاں ساریاں چھڑ دینے ہیں۔ کوئی بیاہ شادی رکھ لئیے، جنانیاں دا میک اپ ختم، جناب ٹالدا پہ ہے تے بندیاں دیاں کاٹن دے لٹھیاں ہوتے وٹ پیندے پے نے، نماز نہیں پڑھتے۔ 1300 میل دا سفر کر کے آیا ہے۔ فرمایا میرے صحابہ آیا ہے، آ کے روٹی نہیں منگی، پانی نہیں منگیا، ایمان دے متعلق پوچھے ہے تے پوچھ کے انہاں قدمہ دے واپس ٹر پیا، گرد و غبار نال بال اٹکے ہوئے نے، چہرے تے سفر دے احسار نمایاں نے۔ فرمایا میرے صحابہ جس وقت میں گود سر دے اندر رکھ کے آسمان نول دیکھدا پیا سا، پھر جدوں میں مسکرایا میں دیکھدا کی پیا واں کہ مالکا تیریاں کنیاں رحمتاں، اجے کلمہ پڑھیا ہے، دل دی تے سینے دی صفائی کیتی ہے، ٹھڈوں بھکھا سی پیاسا سی، میں دیکھدا پیا کہ آسماناں تو جنت دے فرشتے جنت دے میوے لیا کے دے منہ وچ پا رہے ہیں۔ اور یارو اس رب دے در تے آ جاؤ اللہ دا واسطہ جے، آ جاندے مولوی جی قاری جی دعا کرو، تینوں کی گل تو کیوں نہیں کرتا؟ باپ دنیا تو ٹر جائے دعا کرو، تو کیوں نہیں باپ واسطے دعا کرتا؟ تیرے نال وڈی دعا کری ہے جڑی تو ماں باپ واسطے کرے؟ حضرات 1300 میل دا سفر کر کے آیا، آج آندا ہے دعا کرو۔ اور یاروں میں اکثر کیا کرتا ہاں آکی دے کاماں وال دیکھ، کاماں وال کدے کاماں دے مکان تے انہاں دے آلے تے انہاں دے گھونسلے دے کتے انہاں نے کوئی محل نہیں پائے، درستاں دے اوتے نا اج کر کے 5 7 10 ٹہنیاں لکڑیاں نکیاں نکیاں رکھیاں نے، میہ آوے نیری آوے ٹھکا آوے طوفان آوے بارش آوے، ایک کان اپنے جناب بچیاں نو لے کے اس 4 دیاں ٹہنیاں چ بیٹھا ہے تے آندھی طوفان وچ رب انہوں ڈیگدا نہیں، اوے اللہ انہوں ڈگن دیندا، تینوں رب کتھوں ڈگن دے گا؟ یہ سوچتے صحیح، تو فرشتیاں تو اللہ جڑی میں ابتدا چ بات کیتی ہے، بندہ بندگی رب دی کرے، فرشتیاں تو اللہ جتوں میں گل چھڈی سی ہن توجہ، استقبال کرتے پے، گل یاد ہے نا، فرشتے استقبال کرتے پے، حوالہ بخاری شریف کا جی، ادھر فرشتے استقبال کر رہے ہیں، نال پروٹوکول نال لے کے جا رہے ہیں، اگوں فرشتے آئے، غلمان آئے، چھوٹے چھوٹے معصوم بچیاں طرح،
خوبصورت آئے تو یہ جدوں انہوں کی خوبصورتی ویکھے گا نا جنتی، یہ جنتی جھکن کی کوشش کرے گا خرے رب ایڈا سونا، تو جدوں جھکن کی کوشش کرے گا یہ فرشتے دے بغلوں ہاتھ پا کے کہن گے او بندے خدا سانوں تے رب نے تیرا غلام بنا کے بھیجا ہے، اور رب رنگاں وال نہیں جے ویندا، آ رنگ دا کالا ہے آ رنگ دا گورا ہے، اگر رنگاں وال ویندا تے ابو لہب کدے جہنم چ نہ جاندا، اگر رنگاں وال ویندا تے میرے بلال دی قدماں دی آڑ جنتاں دے اندر نہ سنائی دیندی، اللہ تے مل پوندا نیکیاں دا، فلیعمل عملا صالحا، نیک اعمال کر لو۔ آمینہ دے لال جناب محمد علیہ السلام، توجہ فرمایا جے، نبی علیہ السلام نے فرمایا او میرا رب او دی توحید دے اتے پکا ہو جا، یک رنگ ہو جا، درنگی چھوڑ دے، یک رنگ ہو جا، پوری کائنات دا مالک اللہ، پوری کائنات دا خالق اللہ، او میرا رب کون ہے؟ رب کنوں آندے نے؟ رب دا معنی کی ہے؟ اور پلے او رب انہوں آندے جے جیڑا پیدا کر کے باچو رزق بھی دے، انہوں رب کہتے جے، تے رب نے تینوں مینوں کنا سونا بنایا ہے، جتے نک دی سیٹنگ اچھی لگی اللہ نے نک نو ٹکا دیتا، جتے رخسار چنگے لگے رخساراں نو ٹکا دیتا، جتے اکھاں چنگیاں لگیاں اکھ دے ڈیلے رکھ دیتے، موتیاں دی لڑی دے اندر دند تے داڑاں دے دیتیاں، میرے اللہ نے تینوں مینوں زبان دیتی تے زبان دے اندر دو طاقتاں دیتیاں، اللہ نے زبان دے اندر کنیاں طاقتاں دیتی ہیں، پہلی طاقت اللہ نے دیتی ہے بولن دی، قوت گویائی دیتی، دوسری طاقت اللہ نے قوت ذائقہ دے چھٹی، وہ جو زبان دے اتے جناب کوئی چیز رکھ دسترخوان پہ آئے نا، نمکین چیز منہ دے اندر لے کے جا، زبان ذائقہ دسے کی نمکین کھا رہا ہے، کوئی کڑوی چیز لے جا، زبان فوراً دسے کی کڑوا آ گیا ہے، مٹھائی لے جا، زبان دسے کی مٹھی چیز آ گئی ہے، اللہ نے تینوں مینوں اتنا سونا بنایا، پھر ماں دے شکم دے اندر اس بند کمرے دے اندر مٹیریل رول دیتا، وہ اتنے کوئی جناب مصور کوئی تصویر بنائے دیوار دے بناوندا ہے، پیچھے ہو کے بہندا ہے، پھر انہوں تھوڑا جہا مٹا دینا ہے، پھر اتنے جناب دوبارہ بناوندا ہے، پھر پیچھے ہو کے بہندا ہے، تو اس میرے مالک نے بند کمرے دے اندر کڈا سونا مٹیریل رول ہے، توجہ، وکھو وک شکلا دنیا رنگ رنگ دی، وکھو وک شکلا دنیا، مجال ہے کوئی ایک نقشہ دوجے نال ملدا ہوئے، ساریاں دا نک بھی ہے، چہرہ بھی ہے، سب کچھ، لیکن مجال ہے کوئی لک، کوئی جناب قد دا لمبا، کوئی مدرا، کوئی رنگ دا گورا، کوئی گندمی، کوئی کالا، اوے وکھو وک شکلا دنیا رنگ رنگ دی، ساری مخلوق او دے کولوں منگ دی، کلا او راکا سارے جگ دا، سارا کمال سونے کلے رب دا، حضرات انہیں اپنی قدرت نال نقشے کھٹے نے، اپنی قدرت نال سونے رب نے نقشے کٹے نے، ایک ول اتے پھل میٹھے کھٹے نے، حالا سارے بوٹیاں نو پانی ایکو لگدا، سارا کمال سونے کلے رب دا، اس مالک نے تینوں مینوں کنا سونا بنایا ہے، وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين۔ اس مالک نے کنا سونا تینوں مینوں بنایا،
کہ جنہ سونا بنایا ہے سب تو اچا سونا نبی محمد بھی تینوں دے چھڑیا، جنہ سونا بنایا ہے تے سونی پاک کتاب بھی اللہ نے تینوں دے چھڑی۔ اج ویلا ہی مالک دے در تے آ، اپنی پہچان کر، تو مسلمان ہے، تو مومن ہے، اپنی پہچان کر، اس رب دے اگے اپنے سر نو جھکا۔ حضرات میں اکثر کیا کرتا ہاں کہ سارے پوری کائنات ایک پاسے رکھ دو، اور لوگوں دناواں دی دنائی بجا، خطیب دی خطابت بجا، بڑے دی بڑائی بجا، ولی دی ولاد بجا، لیکن صرف اطاعت دے لائق محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اطاعت سونے نبی دی کر لو، تابعداری نبی دی کرو تے بندگی اللہ دی کر لو۔ اللہ تو ہنو مینو دین دی سمجھ عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔